اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی کان موجودا قبل حدوث الاشیاء ویبقى بعد فناء الاشیاء تفرد بالاولیت والقدم ووشم كل شيء ما عدا بالفناء والعدم كما قال عز شأنه كل شيء هالك إلا وجهه وكل نفس ذائقة الموت وكل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام اما بعد فقال الحکیم فی القرآن المجید بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارہ صلوات محمد مومنین جمعہ دروز نہایت عزت والا ڈیہی اور یہ ڈیہی پھر محرم ملحرام دے ڈیہاں دے بھی جمعہ دا آونا اے مومن واسطے ڈبل عزت بھی ہے، افتخار بھی ہے اور سعادت بھی، کیونکہ ہر مومن انہاں ڈیہاں دے وچ اپنے آقا مولا دے غم وچ مصروف نظر آندا ہے۔ ہر بندہ اپنے من دے مطابق جناب زہرا کو پرسہ دے رہی ہے، جناب رسول خدا سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم کو پرسہ دے رہی ہے، جناب علی امیر المومنین حیدر کرار کو پرسہ دے رہی ہے، مگر مقصد حسین، فکر حسین، فلسفہ شہادت مظلوم کربلا تواڈے اور میرے جائیں انسان کو کیا درس دیندی؟ اتنی عمرہ ہو گئیاں، این درس جو اساں حاصل کیا کیتا؟ رسول اللہ نے اپنے دور دے وچ ایک حدیث دی تلاوت فرمائی، کمال تلاوت ہے، گریا آہو بکا مومن دی آنکھیں دے وچ آنسو آونا کوئی اللہ دے ہاں ایسا پیارا اور عظیم عمل ہے۔ رسول اللہ اپنی پاکیزہ زبان دے اتے گریا کرن والے کو جنت دی خوشخبری سنے دے ہوئے نظر آندے، کیونکہ اشم مومنین نے فقط سنی سنائی کو بڑا اپنائے، خود علمی میدان دے وچ غوطہ زن ہون دی کوشش نہیں فرمائی، حالانکہ اللہ رب العزت دی اس کائنات جڑا مقام اللہ نے علی والیاں کو دیتا ہے، یہ مقام کہیں کو بھی عطا نہیں فرمائے۔ کیوں غور کرو، رسول اکرم جڑا معراج تے تشریف گھن گئے، اللہ دے انبیاء جمع ہیں، اپنے سردار نبی دے استقبال دیاں تیاریاں دے وچ مشغول ہیں۔ جداں سادہ رسول تیرا میرا آقا ان کیوں نہ آقا جو حسنین دا پاک نانا علی مولا دا مولا، اللہ رب العزت نے جے کو ایڈا طاہر پاکیزہ وجود عطا فرمایا، جن دے وجود دے صدقے اللہ نے کائنات کو خلق فرمایا، او نبی جلے معراج تے تشریف لے گئے تا کتاباں دے وچ یہ روایات موجود ہے کہ کونیاں روایات
کہ حضرت آدم ہوئے، حضرت عیسیٰ علیہ السلام ہوئے، حضرت یونس و ادریس ہوئے، حضرت جد رسول اللہ ابراہیم خلیل اللہ ہوئے، جناب اسماعیل ذبیح اللہ ہوئے، یا جناب حضرت یوسف علیہ السلام ہوئے، ہر نبی اون جگہ تے جمع ہو رہی ہے۔ بات ہیکڑو نبی تنین 1.25 لاکھ انبیاء ہیں۔ بات بطول دے بابے دے واسطے اللہ نے چوتھے آسمان کو سجایا ہویا ہا، تے اللہ دے مہمان پہ ہوندے ہیں، تا اچانک اون جگہ تے جلے انبیاء جمع ہیں، انہاں آسمان دی طرف ڈٹھا تا عرش دے دائیں جانب نورانی ممبر نظر آئے۔ وہ تو او ممبر خالی نہیں، انہاں ممبراں دے اتے تشریف فرما نورانی چہرے بھی نظر آئے، لیکن انہاں انبیاء نے کوئی عام بندہ نہیں، معصوم اللہ دے بندے اولی العزم پیغمبر بھی وچ موجود ہیں۔ پوچھنا کیتا ایک بائے کول کہ یہ جڑے سامنے نورانی ممبر ہیں تے سارے کول اتنا بلند انہاں دے ممبر لگے ہوئے ہیں، انہاں تے وہ تشریف فرمائیں، حق بندا نا بندہ کہیں نمی شے کو دیکھ گھنے تو انسان دے ذہن اور وہم دے وچ سوال دی جرت پیدا خود بخود ہو ویندی ہے، اور انسان اون شخص دے قریب بننا چاہتا ہے تاکہ جو کچھ میں ڈٹھا ہے پتہ لگ ونجے جو اے منظر اللہ نے خالق کیوں فرمائے۔ بات وہ معصوم ہے، علم نال محبت تھا۔ انہاں ایک بے کل پوچھنا کیتا، مثلا حضرت آدم علیہ السلام بے نبی کل، یونس علیہ السلام بے نبی کل، ابراہیم علیہ السلام بے نبی کل، پوچھ دے پائن اے نہ پیغمبرن نہ رسولن نہ اللہ دے مقرب فرشتن، اے ہین کون اللہ نے جنہ کو نورانی ممبران دی زینت بنا چھوڑا ہے۔ وہی عرش مولا اور عرش دی دائیں جانب اے خوش قسمت با نصیب سعادت مند لوگ ہن کون تے والا ای نال قصیدہ کھڑے پڑھ دن نائے نبی ہن، نبی تے ایو کچھ ہیں جڑے اساں تشریف فرما ہے، اے ملائکہ بھی نہیں، ہن کون انہاں دے آپس وچ گلاں پیاں چلدیاں ہیں جہاں دے واسطے اللہ نے جمع فرمایا وہ سردار نبی چوتھے آسمان تے پہنچا ہے، جنہیں تیرا میرا رسول چوتھے آسمان تے پہنچے، مسکرا پہ سلام تحیہ توالی کرام کرن تو بعد رسول اللہ نے فرمایا میرے برادران نبی کیا وجہ ہے جو ایک بیکل پوچھ دے کھڑے آوے آسمان دو دے دے ہو، عرش معلی دی زیارت کریں دے ہو، اشارہ فرمایا یا رسول اللہ وہ سامنے دیکھو اے نورانی ممبرن، انہاں نورانی ممبران تے کچھ نورانی چہرے تشریف فرمائن، یا رسول اللہ دساؤ نا اے نورانی چہرے تے نورانی ممبران تے بیٹھی ہوئے ہین کون، کیا ہے ہین کون، انہاں دا تعارف ہو ونجے انہاں خوش نصیب لوگاں دا سن سیں رسول اللہ نے اپنی پاکیزہ زبان تے انہاں ممبراں تے باہمن والے نورانی چہرے والیاں دا بہترین قصیدہ پڑھا۔ کیا فرمایا مومنین شیعت علی، کیڑا خوش نصیب ہے، فرمائے نے گھبراون دی ضرورت نہیں، یہ جڑے سعادت مند چہریاں دی تسا نبی پہ زیارت کریں دی ہو، اے میرے بھرا علی ولید شیعن، یا کیا ان یہ میرے بھرا علی دے شیعن، یہ تائیں لفظی معنی میں نہیں کو کھولا چاہ رسول اے دسنا چاہنے نہیں، شیعہ دا معنی وہ ہوندہ ہے جیڑا بندہ پیغمبر تو بعد علی ولی کو چا منے حکم اپنا رہبر چا بناوے، مولا چا بناوے، حاکم چا بناوے، سرپرست چا بناوے، پیغمبر آسمانہ دے اعلان پہ کریں دے نا، اے او خوش نصیب لوگ ہیں، اے او سعادت مند لوگ ہیں نا،
اپنے اپنے زمانے دے وچ جلے اللہ دی زمین تے آسن نہ پیدا ہو سن اے حسن جوان انہ تے واجب ہوئے سن نمازاں تے روزے تے حج تے زکاة تے خمس تے تولا تے تبرع امر بالمعروف نہیں عن المنکر اے او خوش نصیب ہن جڑے اپنی مرضی نال زندگی نہ گزرے سن زہرا دے تاج دی مرضی دی مطابق زندگی گزرے سن یعنی کہ شیعہ او ککوا دن مومنین جتھوں علی مولا قدم چاوے مولا دے پیر دے نقش دے اتے پچھوں چلن والے کو شیعہ دن مندہ ہر کم اپنی مرضی دے مطابق نہ ہوئے اپنے پیر تے امام دے دسائے ہوئے طریقے دے مطابق ہوئے تو اس واسطے علی مولا دے بچڑے دے دکھاں دے دی غماں دے دی تے آیا بیٹھے حسین ابن علی نانے دی قبر تے آدھا کیا بیٹھا ہے دیکھنا ہے مقصد کتنا بلند ہے امام آئے بیٹھن تے آدھے ہی کچھ بیٹھن اللہم ان ھذا قبر نبیک محمد المصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مومنین غور طلب بات ہے کیا فرما رہی ہے نانے دی قبر دے حسین تیرے میرے آقا تے مولا نے زہرا دے دل بند نے اپنے ہتھاں کو بلند کیتا ہے بابے دی نانے دی قبر تے بہ کریں تیرے مولا کچھ دعا منگیے میں وہ دعا تے سناونا چاہنا جمعے دے خطبے وہیں دے نال مزین کرنا چاہنا آدھا بیٹھے میرے اللہ جیڑی جگہ تے میں حسین ہن آیا بیٹھا نا اے عام جگہ نہیں تیرے نبی محمد دی قبر ہے جتھاں تیرا نبی ستا ہوئے تے میں حسین اون جگہ تے آیا بیٹھا تے تیرے نال گال ہی کرنا چاہنا تیرے نال گفتگو کرنا چاہنا تیرے نال ملاقات کر کے رہیں تے کل کچھ منگنا چاہنا ہو میرا مالک اللہ اے جو آکھے نا اے تیرے نبی دی قبر تے آیا بیٹھا وَأَنَا ابْنُ بِنْتِ نَبِيِّكَ اپنا تعارف کرائے تیرے مولا نے فرمائے نے مالکا تیری کرم نوازی ہے جو میں حسین کو این محمد دی دھی دے بطا نے جو پیدا فرمائی میری ماں زہرائے فاطمہ ہے تے میں تیرے نبی محمد دی دھی فاطمہ دی دل بند حسینہ یہ دوجی گل حسین مولا نے کہندے نال کیتی ہے نانے دی قبر تے بہ کے رہیں اللہ نال تیسری گل کیا فرمائی نے وَقَدْ حَذَرَنِي مِنَ الْأَمْرِ مَا قَدْ عَلِمْتَ قربان کتنی غربت ہے کتنی امام علیہ السلام دے دل دے وچ حسرتن قرب غم ہیں حسرتن دیکھ آدھے پر میرا اللہ تو جان دیں جو میں حسین دے اتے میری ماں زہرا میرے نانے محمد میرے بھرا حسن میرے بابے علی دے ٹور ونجن تو بعد اینا زمانے والے نے تیرے حسین نال کیتا کیا ہے میرا اللہ میں نانے دی قبر تے کچھ سارے درد بیٹھا سڑے نا جڑی میرے نال ہوئی ہے وقت علم تھا میرا مالکا تو زیادہ جان دیں حسین نال جو حسین دکھی کتنا ہے حسین کتنا دکھی ہو کے رہیں آج اپنے نانے دی ذری تے قبر تے آیا بیٹھے اگو بیا کیا فرمائے غور کرنا اللہم انی احب المعروف میرے اللہ میں دسنا چاہنا تائیں مالک خالق ہوں تائیں ذوالجلال کو تائیں کریم ذات کو تائیں خالق اکبر کو دسنا چاہنا جو میں حسین این دنیا تے
صرف محبت کرے نا نیکی دے نال جو میں حسین چاہنا جتنے ڈی تمہیں کو زندگی عطا کریں تے میں حسین تیری اس کائنات جو زندہ رہاں حسین کو ہی کوئی پیارے جو میں امر بالمعروف کریں دا رہاں میں لوگاں کو اچھائی لوگاں کو نیکی دی طرف متوجہ کریں دا رہے ونیا جیڑے تائیں اللہ نے انہاں تے چیزاں واجب کیتیاں میں انہاں کو آگاہ کریں دا رہے ونیا میں حسین دا ہی دنیا تے جیون دا مقصد ہی ہوئے اچھا پھر فرمایا وَأُنْكِرُ الْمُنْكَرَ پروردگارہ امر بالمعروف تو بعد میں حسین کو محبت ہے میں حسین کو پیار ہے جو میں تیرے بندیاں کو شیطان کو بچاواں گمرائی کو بچاواں ہیں برائی کو بچاواں ضلالت کو بچاواں برے کما کو بچاواں جیڑے تیرے بندے تیرے جائیں مالک کو چھوڑ کے رہیں اپنی مرضی دا دین بدے دسینن تے سن دینا میں چاہنا انہاں کو تیرا نازل کردہ حقیقی دین سناواں اللہ اکبر کیا کراں حقیقی دین سناواں پتہ لگ گیا حسین مولا دے مشن امام دے اپنے نانے دے جوار کو چھوڑنا مدینے کو چھوڑن دا مقصد اللہ دی بھری کائنات دے وچ حضرت انسان واسے امام مسلح امام ہو کے رہیں اس واسطے مدینہ چھوڑانے تاکہ میں حسین سفر یوں جیاں کراں جو انسانیت کو میرا سفر نہ بھولے تے میں ایو جیاں قافلہ گھن کے ٹراں ایو جیاں قافلہ آدم تو لائے کے رہیں تے میرے نانے تک کدیں چلا نہ ہوئے تے میں ہر نو دے انسان دی قربانی دے کے رہیں انہاں کو امر بالمعروف کراں انہاں کو ہمیشہ برائی تو روکاں امام دا مقصد ہے مومنین امام علیہ السلام دے اس مقصد کو سارے جوانہ نے گلی گلی کوچا کوچا پہنچا بنا ہے اس واسطے جلے تم پڑھ سو پتہ لگ دے سارے ائمہ خدا نے اس عزاداری کو عنوان قرار دیتا ہے جدائے مصیبت آئیاں نا منصور عباسی دا دور تا سارے مولا نے آقا نے ڈٹھا جو بڑے مساعد حالات آون آلن مشکل حالات آون آلن کری غور کی تا کرنا انی عزاداری دے برپا کرن دا ہیں اے عزا خانے کھولن دا حسین مولا دی غربت سناون دا اور مولا دی سیرت دی طرف لوگوں کو متوجہ کرن دا اے فیصلہ تیرے تے میرے جائے بندے نے نہیں کیتا انہاں بندیاں نے کیتا ہے جنہاں کو رب چنا ہے جڑے انسانیت دے قائد ہیں انسانیت کو انسانیت دیون والے ہیں آئمہ نے یہ فیصلہ کیتا ہر امام نے اپنے دور جدہ شیعہ کو محو کیتا ویندا پیا انہاں دیاں زندگیاں دا خاتمہ کیتا ویندا پیا تاکہ مکتب محمد و آل محمد مٹ ونجے کوئی مکتب محمد و آل محمد علیہ السلام دے پیروکار شیعہ محب این زمین تے باقی نہ رہے تا معصوم نے این دشمن کو شکست دیون واسطے بہترین اسلام دی نشر و اطاعت دا بندوبست فرمائے معصوم فرمائے ساکو ملن دی ضرورت نہیں جیڑی گلی تے کوچے تے گھاری چلان دے ہو بس ہون تساں جہاد اکبر کرنا ہے تو والے دل شیعہ نے پوچھا جہاد اکبر کیا ہے تا معصوم نے فرمایا جہاد اکبر ہے محفلاں بناؤ اپنے گھران دے وچ چھوٹیاں یا وڈیاں اون دے وچ ایک وائز کو سڈو تے بائے سنا نالے ہوویں انہاں کو دسو جو حسین مدینہ کیوں چھوڑا ہے انہاں کو دسو جو حسین پردہ دار بھیڑی کو نال گھن کے کیوں ٹرائے انہاں کو دسو جو حسین کو مارن والے کون ہیں انہاں کو دسو جو حسین دے پورے لشکر دا ترائے دی پانی بند کیوں ہوئے انہاں کو دسو جو حسین دے اکبر کو سانگ کیوں لگیے انہاں کو دسو
ایک ایسا بابا بھی ہے جیڑا جوان کڑیال داڑھی لاندے بچڑے دی لاش چاون تو بعد اوے جنہ اکبر کو سانگ مار کے لائے حسین دی کوئی ایڈی مجبوری بن گئی ہے 6 مہینے دا صغیر بچڑا ایویں ہتھاں دے چا کے بلند کر کے کھڑا دے تہاڈی جنگ میں حسین نالے اصغر ڈاڈا تسا ہے انہاں کو دسو یہ وجہ کیا ہے یہ تو پڑھ دیں وقت تھوڑا ہوندا ہے اس واسطے این گری یہ بڑا اجر ہے بہت بڑا اجر ہے اس واسطے جو انسان گریا کرے پیغمبر بیٹھے ہیں نا ناراض نہ اسے جلدی نہ تاکہ ایسا انہاں چیزاں کو نہیں پڑھا یہ تو پیغمبر فرمین دیا من بکا فلہ الجنہ ومن تباک فلہ الجنہ پیغمبر بامینا ممبر دے اتے صحابہ بامینا زمین دے اتے محمد اومل اعلان کریں دا اپنے صحابہ دے دل دی زمین کو آباد کرنا چاہتا جو ایسا سونا انہ دی فصل اگامن دا دل بناوا بس میں محمد دیندا ونجا تے انہ دے دل جو نورانی فصل تیار ہوندی ونجے جیڑا میرا بچڑا آوے تے فصل وہاوے جو ڈیوے ایک گھننے نوں دے تے عمل بھی کریں تب برادران ایمانی بڑی کوششاں ہوئیاں لیکن وہ ہائی کیا تے کو تے میں کو پتہ کوئی نہیں تاکہ ایک مثال دے کے رہیں پیغمبر بائے ونجنا ممبر دے صحابہ بائے ونجنا سامنے تے تیرا میرا آقا کیا فرماوے انی کاریون علیکم دیکھ کے فرماوے نا میں محمد ممبر دے بائے کے رہیں کریں نا قرآن دی تلاوت میرے صحابہ تو سننا ہے تے جیڑا لازم میں قرآن پڑھانا تو ساؤں دے مطلب کو سمجھ لے دیکھنا ہے جو اللہ نے پاکیزہ کلام تمہارے نبی تے نازل کیوں فرمائیے تو سا سوچنا ہے کہ جس مقصد واسطے اللہ نے دنیا تے بھیجا ہے تو سا اون مقصد کو مد نظر رکھ کے زندگی پہ گزریں دے ہو یا اون مقصد کو بھول گئے ہو یہ پیغمبر تدا تو کیا فرماوے نا ممبر تے باوے نا میں کرنی ہے قرآن دی تلاوت آج چھوڑ دیو دھیاں دا خیال چھوڑو پتران دا خیال چھوڑو وہ تو اللہ جائیداد عطا کیتیاں انہاں دے خیال چھوڑو وہ سونے دے سکے دیاں اشرفیاں دے ڈھیر توارے کولین لازا انہاں دے خیال چھوڑ کے رہی اپنی قبراں کو یاد کرو جنہ جو وہیں سمڑاوے تے میں محمد پڑھنا قرآن ہے ترجمہ ہی تسا آپ کرنا ہے تے مقصد ہی تسا آپ سننا ہے کیا فرماوے نا آج باویا پیغمبر تیوں لے فرماوے نا الہاکم التکاثر حتی زرتم المقابر دیکھ کے فرماوے نا بس رسول پڑھے نا الہاکم التکاثر بر رسول ایا آیت دا ایو حصہ پڑھے نا تے صحابہ دا گریہ بلند ہویا آہو بکا آنسوں اتنی تیزی نال وامن پائے ونجے نا یعنی کہ رسول اللہ دسنا چاہن وجہ کیا ہے آج وہ سمجھیں دے بیٹھے ہیں جو رسول تے جڑا قرآن اترائے نا ان دے جا اللہ فرمائے میں کو بھول گئے ہو اٹھ دے ہو یاد نہیں وے کریں دے باندھے ہو یاد نہیں وے کریں دے میں تو کو رزق زیادہ دے میں یاد نہیں وے کریں دے تے یکا گھن گھنا والی یاد تے میں اگر زیادہ چدے وہاں والتا نہ ہی نہیں ویچیں دے اگر گھین وی گھنا ہے تا میڈا تے وقت گلے ہی میڈا کریں دے ہو ہی میں ہے یا نہیں تو سدے دے نہیں وے جو میں دین دے کیسے راہ پر بھیجن کیسی آؤنا کل قربانیاں گے دیان کمبے دے کمبے کس گئن تے تائیں کیا قربانی دیتی ہے جو تو جنت دا مشتاق بنا ودے تا میرے دوستو ان دے جو پیغام ہے لوگاں جو والے مرد آج تیرے تے میرے جو مرد نہیں ہونا چاہیے حسین مولا نے مدینہ اس واسطے چھوڑے وہ لوگ کیا کرے نا اللہ مال لے وے آتے فخر کرے نا اللہ حسن لے وے آتے فخر کرے نا زیادہ جو پوتر پیدا ہو ونجے آتے فخر کرے نا
زیادہ جو باغاں دے مالک ہوئے نا فخر کرے نا، ہیں دوست جو زیادہ ہوئے نا فخر کرے نا۔ اللہ دا نبی انہاں کو سمجھیں دا پائے مال تے فخر نہ کرو، سونے تے چاندی تے فخر نہ کرو، اولادہ تے فخر نہ کرو۔ تو سدا اتنا اللہ کو بھول گئے ہو حتی زرتم المقابر، وہ جڑے قبراں جو وانج ستے نا تو سدا آدھے بیٹھنا دیا میرا فلانا دادا، فلانا ماما، فلانا میرا خالہ زاد ہے، فلانا میرا داماد ہے۔ ہیں تو فخر کریں دے ہو، رسول نظامنا یہ چاندن، طالب علم پیغام دے منا چاندے، حسینیت سمجھاونا چاندے، اور پیغمبر سمجھاونا چاندن۔ میرے صحابہ فخر ہمیشہ دولتہ تے نہیں کریندہ، باغات تے نہیں کریندہ، جگیرہ تے نہیں کریندہ، طاقتہ تے نہیں کریندہ۔ فخر اے کرو جو اللہ نے میں کو خلق کیتا ہے، میں کو بندہ بنائے، رزق دا ذمہ ہی چاہے۔ فخر ایک ہی تا کرو جو ایڈا کریم اللہ ہے، جیسا کو محمد جیسا نبی دیتا ہے، علی جیسا امام دیتا ہے، وہ کیڈا کریم اللہ ہے جس کریم مالک نے این دور دے وچ میرے دل دے وچ حسین دی محبت کو پا چھوڑا ہے۔ ہیں حسین پہ آدر میں کو امر بالمعروف نال بڑی محبت ہے۔ مومنین امر بالمعروف، زیادہ تو زیادہ ہر جوان، ہر ضعیف، ہر بچے دا حق ہے، ہر ماں دا حق ہے، لوگاں کو نیکی دا حکم دیو، برائی کو روکو، فقط دہدی سننا نہیں۔ ایندے تو بعد گلی گلی کوچا کوچا اپنے گھر دوستان جیسی محفلی موجود ہو، اگر حسینی بننا چاہتے ہو اور اے چاہتے ہو جو معاشر دنی یا قبری ون سمو تو سا حسینی ہو، وہ حسینی پرچم تلے زہرا تا کو شمار کرے سی اگر حسین دے مشن دے مطابق زندگی گزرے سو۔ اگر حسین مولا دے مشن دے مطابق جوان دی شادی کرے سو، اگر حسین دے مشن دے مطابق دھی کو جہیز دے سو، اگر کوئی دھی دیندہ پائے او کو تنگ نہیں کرنا، یہ دیکھنا ہے جو نبی آدم کو جو اللہ نے فاطمہ جیسی دھی دیتی ہے، جہیز دیتا کہیں ہاں۔ انہاں ناسورہ کو ختم کرو، پیو ماں یہ حسینیت ہے، تاکہ دہدیاں جو سمجھ ایک پیو بڑھڑا غریب دھی بھی دیندہ پائے تے پوترا لادا سی فریجی دے میں نال اساں صحیح بات رشتہ تا کر کھڑے ہیں تے چھوار واسطے کو چنگا موٹر سائیکل بھی بڑا تے کو حسین سمجھ آئے۔ کیا بات ہے، ہیں گھر تے دے صحیح وجہ جو تیری دھی تھا آسی اے و توں جو بابا ہیں اللہ تے کو ڈھیر سارا دیتا ہے، بات اتھا تا ایسی تا ہے لوا دے وڑے۔ او برادران ایمانی، کتنے لوگ ان حسینیت کو مد نظر رکھ کرے جنہ دیاں دھیاں دیاں شادیاں اس واسطے نہیں ہو رہی ہیں جو اگوں لوگاں دیاں ڈیمانڈا بہوں ودیاں۔ لوگ شادی ہوں جگہ تے کرنا چاہتا ہے جیڑی جگہ تے او کو ٹرک مال دے ملے نا بیوی بھی ملے تے والا جیڑا دھی دیندا پے او آکھے جا 5 مرلے نال کر اون والے موت پائے ویندی ہاں۔ اون والے انسان کیا کیا بہانے ترشیندا ہے۔ خدا را اپنے آپ کو حسینی مکتب نال ایسا منسلک کر تیرا اٹھنا باونا بولنا چلنا دیکھنا سننا تیری مرضی دے مطابق نہ ہوئے، اللہ دے اسلام قرآن مصطفیٰ دے فرمان دے مطابق ہوئے۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔